جی توجہ طلبات اے تے پہلے دو گناہ پہلا گناہ اے وے پہلے گناہ دی معافی انج حاصل کرنی ہے کہ ساس دے کے دوسرے گناہ دی معافی جب تک حد نہ لگ جائے تب تک نہیں معافی ہو سکتی تے تیسرا گناہ جڑا ہے بندہ کوئی گناہ ایسا کر لیندا ہے یعنی کہ اگر بندہ نے قسم جھوٹی چک لئی ہے او دا کفارہ ادا کیتا جائے گا کفارہ ادا کیتا جائے گا جھوٹی قسم اٹھا لئی 3 روزے رکھے یا 10 مسکیناں نو کھانا کھلائے ایتھے تے جھوٹیاں قسماں روٹین وائز چکیاں جاندیاں نے نا ہر بندہ مال ویچدا ہے تے جھوٹیاں قسماں چک کے ویچی آندا ہے کوئی پرواہ نہیں کوئی جڑا ہے مسئلہ نہیں جھوٹیاں قسماں چک کے مال ویچی آندا ہے پتہ ہی نہیں کہ میں گناہ کر رہا ہاں پتہ ہی نہیں کہ گناہ دا کام ہے بڑی توجہ طلبات درجی جھوٹی قسم اٹھا لئیے نا 3 مسکیناں نو کھانا کھلایا جائے یا 10 روزے رکھے یا 3 روزے رکھے جان یا 10 مسکیناں نو کھانا کھلایا جائے اگر کوئی بندہ اپنی بیوی نو کہہ لیندا ہے کہ تو میری ماں دی جگہ ہے یعنی زہار کر لیندا ہے او دا کفارہ ایویں 60 مسکیناں نو کھانا کھلائے یا 2 مہینے دے مسلسل روزے رکھے اے تے جناب جی غلطی ہو گئی ہے تے بعد کوئی او دا کفارہ نہیں تب تک اللہ گناہ معاف نہیں جے کردا قرآن چ لکھے آئے اللہ غفور بھی ہے اللہ رحیم بھی ہے اللہ رحمان بھی ہے اللہ کریم بھی ہے اسے قرآن تے حدیث لکھے آئے معافی دا طریقہ کار بھی موجود ہے تے چوتھی قسم دا گناہ ہے حضرت جی بندہ نا جدوں چوتھی قسم دا اے گناہ تے ساڈے معاشرے چ عام پایا جا رہا ہے حق والے دا حق ادا کرو گے پھر اللہ معاف کرے گا جیدہ حق مارے آئے بیٹی دا حق مارے آئے تے واپس کرنا پائے گا بیٹے دا حق مارے آئے تے واپس کرنا پائے گا میں پیغام دواں گا اوے بزرگوں میرا پیغام نوٹ کر کے لے جاؤ جی میرے بیٹے نے منو پالے آئے میں ساری جائیداد دے نام ہی لگا دواں نہیں اونے پالے آئے اجر میرا اللہ دے گا تیرا حق بندہ انصاف کر کے جا بابا جی ایک بچے تے ایک بچی پیچھے لگ کے اپنی آخرت تے قبر خراب نہ کر لیا جے انصاف کرو جو وراثت شریعت نے کیا ہے اس طریقے دے نال تقسیم کرو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جب تک جیدہ حق مارے آئے پورا حق واپس نہ کر دیتا جائے تب تک میرا اللہ معاف نہیں کرے گا ان تجتنبو کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما گناہ دی معافی بڑے گناہ اللہ فرما رہے بڑے گناہ تو تسی بچ جاؤ زنا تو بچ جاؤ شرک تو بچ جاؤ قتل و غارت تو بچ جاؤ بڑے گناہ تو تسی بچ جاؤ چھوٹے گناہ میں اللہ آپ ہی معاف کر دیاں گا ان تجتنبو کبائر ما تنہون حضرت جی حق والے دا حق واپس کرنا پئے گا جے فیکٹری چ کام کرنا نا ہیرا پیری کیتی ہے تے واپس کرنا ہی پئے گا آج نہیں کرے گا تے کل کرنا پئے گا اگر کسے دی غیبت تے چغلی کیتی ہے او دے کولوں معافیاں منگنیاں پین گیاں اگر کتے چوری کیتی ہے او دا مال واپس کرنا پئے گا پھر میرا اللہ ماتے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایتے دعا فرمائی ہے فرمایا رحم اللہ عبدن اللہ اس بندے تے رحم کر دے جڑا دنیا تے اپنے معاملات نو کلیئر کر لیندا ہے لوگاں کولوں معافیاں منگ لیندا ہے لوگاں دے حق واپس کر دیندا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دوسری روایت بھی پڑھاں گا فرمایا لوگوں کل قیامت دا دن ہوئے گا میں اللہ دا نبی 3 بندیاں دا مقدمہ آپ لڑاں گا انہاں دی وکالت آپ کراں گا رب سامنے انہاں دے جڑا مقدمے لڑاں گا انہاں چ ایک بندہ مزدور بھی ہے جیدہ
हक तू मारना है, मजदूरी बहुती करवाना है, पैसे थोड़े देना है। अजकल ने फैक्ट्रियां वाले भी एक नवा तमाशा शुरू किया है, जो हुकूमत की तरफों अला होए कि 8 घंटे ड्यूटी की जाएगी, फिर उन्होंने मजदूर नू जिहड़ा है ओदी मजदूरी अदा की जाएगी। बेरोजगारी तो तंग गुराबा लोग, बेरोजगारी तो तंग जड़े ने नौजवान तो उन्हां दा गलत इस्तेमाल करके 12-12 घंटे 14-14 घंटे ड्यूटियां लैके तनख्वाह तो 8 घंटियां दी देना है। कल क़यामत दा दिन होएगा, तेरे खिलाफ बंदा मुकदमा लैके नहीं आएगा, तेरे खिलाफ मेरा नबी सोना आप मुकदमा लड़ेगा। इत्थे तू सान बनिया फिरना जी, फैक्ट्री है, मालिक है, इहदा मतलब है तू जो मर्जी इंसानियत जुल्म करे। आज जरूरत है इन मसाइल नू जिक्र कीता जाए, लोगां दे अंदर इन्हां मसाइल नू आम कीता जाए। ते अदर जी आओ ना मैं एक अगली रवायत पढ़ा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इधरों मैदान माशर होएगा, पढ़िया करना कदी कुरान पाक। फरमाया कायनात दे लोगो कल क़यामत दा दिन बपा होएगा, केड़ा दिन होएगा? फरमाया इज़्ज़त समा उन फतरत व इज़ल कवाकिबुल तसरत। कल क़यामत दा दिन होएगा, इज़्ज़त शम्स सुकुविरत व इज़न नजूमुन कदरत। जिदों सूरज दियां रोशनियां भी नहीं होणगियां, सूरज सवाने दे पे आ जाएगा, इहदी तपश बड़ी ज्यादा होएगी। पर मैं लोगो कल क़यामत दा दिन होएगा, इधरों एक बंदा आ रहा, उन्हें अपने कंधियां ते बकरी नू उठाया है। इधरों एक बंदा आ रहा है, उन्हें अपने कंधे ते गाय नू उठाया है। इधरों एक बंदा आ रहा है, उन्हें अपने कंधे ते ऊंट नू उठाया है। अल्लाह कहणगे ना ये जिहड़ा दुनिया ते माल चराया ही अज पढ़ जा लभो बंदा ते ओनू वापस करना ना, बंदा लभेगा एदी सजा वधदी चली जाएगी। किवें अज दुनिया पे हेरा फेरियां करन लगे ओए 4 दिन दी जिंदगी दी खातर लुट्टी ओने माल हराम कमाई ओने घर पासियों ना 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 वीरा। इत्थे ना एक बजुर्ग दा वाकया अर्ज करांगा, तेनू ते फिक्र नहीं ना, लखां हराम कमा लियाई मदरसे दे नाम ते इकट्ठा करके अपनियां जेबां च पाई ओने, मदरसे मस्जिद दे नाम ते इकट्ठा करके अपनियां जेबां च पाई ओने ते खत्म करी ओना है। ना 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 वीरा, मेरा पैगाम चुके पूरी दुनिया पे जा रहे हैं, मैं पैगाम दवांगा वीर जी चंद टकियां दी खातर अपनी आखरत खराब ना कर, चंद टकियां दी खातर चंद मिनट दी लज्जत दी खातर अपनी कबर बर्बाद ना कर, अपनी कबर नू अजाब ना बना। नबी पाक इतना एक वाकया अर्ज करांगा, एक अल्लाह दा वली है, मौत दी कशमकश अंदर है, तेदा चेहरा ना बड़ा परेशानी नाल सुरख ते लाल हो गया है ते अखां चों आंसू जारी ने। लोग कहन लगे ने हज़रत साहब तुसी ते सर्दियां दियां ठरदियां रातां जुट के वुजू कर कर के नफल पढ़दे रहे हो, तुसी ते अल्लाह पाक नू मनांदे रहे हो, हज करदे रहे हो, उमरे करदे रहे हो, रब सामने सर नू झुकांदे रहे हो, फिर कादियां परेशानियां ने। ते वली अल्लाह दा रो के कहन लगा है मैनू एक परेशानी लगी है, एक दिन ना मेरे घर दे अंदर मट्टी मौजूद नहीं सी ते मैं बाहर निकलिया ते मैं ना हमसाए दी दीवार तो मट्टी लैके इंज करके तयम्मुम करके उधर नमाज अदा कीती है। हमसाया घर छड्ड के फरोख्त करके चला गया है ते मैनू अल्लाह पाक कोलों डर आउंदा है, मैं अल्लाह पाक सामने केड़ा मुंह लैके जावांगा, की कवांगा? अल्लाह मैं नेकी दा काम कीता सी ते मट्टी ओदे बगैर पुछण तो ही इस्तेमाल कर लई सी। इत्थे ते ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम, आखो सल्लल्लाहु अलैहि वसल्लम, ओए माल माल करन वालिया, ओए दौलता दौलता करन वालिया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बीमार होए ने। आका फरमाते ने ऐसा प्यारी है इंज करना जेड़ा माल करे पिया है, या आयशा तू तसद्दकनी, जेड़ा करे सोना पिया है ना थोड़ा जिहा
وہ مینوں کسے نے تحفے چ دیتا ہے اونوں اللہ دی راہ چ صدقہ کر دے تے ماں جی عائشہ فرماندیاں نے میں نا نبی پاک بیمار سن میں نبی پاک دی بیمار پرسی چ لگ گئیاں آقا دا دھیان کرن لگ پئیاں آقا نو سنبھالن لگ پئیاں تے مینوں یاد بھل گیا ہے مینوں یاد ہی نہ رہیا صدقہ کرن دا تے ادھر جی نبی پاک تندرست ہوئے نا آقا نے پوچھیا یا عائشہ تو آ تو صدقتا نہیں او جڑا میں تینوں صدقے واسطے تھوڑا جہا سونا دیتا سی وہ صدقہ کر دیتا ہی کہ نہیں کیتا فرمایا آقا جی مینوں تے یاد ہی بھل گیا میں تے تہاڈے خیال رکھن لگ پئی ساں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے عائشہ جے مینوں اس حالت موت آ جاندی دس میں کی منہ دکھاندا اللہ پاک نو میں دنیا تے مال جمع کر کے آیا میں سونے کٹھے کر کے آیا کی منہ دکھاندا میں اللہ پاک نو حضرت جی ایک گل مصطفیٰ دی ہو رہی ہے ایک گل نبی پاک دی ہو رہی ہے تے میرے وال ویکھے اجے ذرا آقا دیا اے امیر المومنین نام جڑا ہے مدینہ مدینہ اسلام دا نام لین والے ہو اے حکمرانو ملک پاکستان دے اندر مہنگائی دا سمندر لے کے اون والے ہو ہر طرف مہنگائی ہے غریب پس رہا ہے غریب مر رہا ہے غریب پریشان ہو رہا ہے تے پچھلے دن نا ساڈے ایمان تے انے گنے نا ساڈیاں غیرتاں تے انیاں گنے نا چند ٹکیاں تے ایمان وچ ہی جا رہے ہاں اے پچھلے دن پٹرول مہنگا ہونا سی رات 12 بجے تے 11 بجے ہی کئیاں نے تے ہفتہ پہلے ہی پٹرول بند کر دیتا ہے تے کئیاں نے گھنٹہ پہلے پمپ سیل کر دیتے نے جی مہنگا ہوئے گا تے اسی بیچاں گے یار ایمانداری نہ دسو سانو پتہ نہیں ہے طریقہ ناجائز ہے وہ حلال ہے کمائی وہ جڑا اتے اکثرا تسی غریباں نو لوگاں نو مسافراں نو تنگ کیتا ہے تیل نہیں دیتا پٹرول نہیں دیتا اصل مہنگائی کچھ تے حکومت دی طرفوں ہے کچھ اسی آپ بھی ذلیل ہو رہے ہیں ہر بندہ دا اپنا ریٹ ہے ہر بندے نو بس پیٹ لالچ پیسہ دولت آخرت بھول گئی احساس ختم ہو گیا اخلاص ختم ہو گیا انسانیت ختم ہو گئی بس پیسہ پیسہ حوث پیسے دی لے کے بہ گیا ہے حالانکہ دے نال کچھ بھی جانا نال جانا ہی تے سونے احساس جانا ہی جڑا دنیا تے رہ کے کر جائیں گا تے جڑا مال سٹاک کر دے ہو نا جمع کر دے ہو جی ادوں بیچاں گے جدوں مہنگا ہوئے گا میں بات ہر جگہ تے کرنا بڑے مینوں فون آئے حضرت جی کوئی گنجائش کڈو میں کہا کوئی گنجائش نہیں جے جڑا مال جمع کردا ہے اس نیت نال سٹاک کردا ہے مہنگا ہوئے گا تے بیچاں گا او حرام کھاندا ہے حرام کماندا ہے او پیٹ اندر روٹی دے لقمے نہیں جہنم دے اگ دے لقمے پا رہا ہے لوگاں مولویاں نرم مزاجیاں کیتیاں نے اور معاشرے اندر بگاڑ آ چکیا ہے کماؤ کنا کو حرام کما سکتے ہو لگاؤ کتنی دوڑ لگا سکتے ہو ان بطش ربک لشدید جدنوں نے پھڑ لیا تو ایک سا لین جوگا بھی نہیں رہے رب بھول گیا نا مرنا بھول گیا ہے قبر بھول گئی ہے حضرت جی توجہ طلبات میں جڑی گل کر رہے ہیں نبی پاک اوے حکمرانو امیر تر امیر ہوندے جا رہے ہو کوئی لٹائر ہوندا ہے تے جا کے لندن جزیرے خرید لیندا ہے کی کرے گا جزیرے مقبر تے گوجڑا ہوئی ایک مرلے چ کچا کوٹھا بنے گا کی کرے گا انیاں جائیداداں کی کرے گا اتنے مربیاں دے اندر اپنے مکان کوٹھیاں بنگلے تے کاراں کی کرے گا سب کچھ حرام کمائیاں والا تو تھوڑا استعمال کرے گا کل قیامت نو حساب بڑا لمبا ہوئے گا کل قیامت نو بڑا لمبا سوال نبی پاک دعا کریا کر دے سن اللہ مینوں غریب رکھی ہوئے سیال کوٹی او نبی پاک دی دعا وال ویکھ لیا جے اللہ مینوں غریب رکھی اللہ مینوں غریباں وچوں ہی اٹھائی تے صحابہ پوچھ لیا نا آقا جی تانوں دنیا دے مال و زر تانوں سہولیات دی ضرورت نہیں ہے فرمایا صحابیو کل قیامت دا دن ہوئے گا جنہ زیادہ مال ہوئے گا اتنا زیادہ حساب کتاب ہوئے گا تے میں محمد نیت طاقت نہیں رکھدا کہ میں انہاں حساب دے سکاں اوے کیوں مال پہ کر دے ہو نالے نبی پاک نے فرمایا صحابیو اصل امیر تے اوئے جیڑا جیدا نام مال امیر ہے اصل امیر تے اوئے جیدے کلو نیکیاں زیادہ نے جیدے کلو نمازاں زیادہ نے جیدے کلو قرآن دیاں تلاوت
عبادتاں زیادہ نے جدے کولوں تہجداں زیادہ نے جدے کولوں صدقات و خیرات زیادہ نے او بھی امیر ہے جدے کولوں مال و زر بڑا ہے جے ویکھنا ہی فرعون نو ویکھ لے ویکھنا ہی تے قارون نو ویکھ لے ویکھنا ہی تے حامان نو ویکھ لے ویکھنا ہی تے نمرود نو ویکھ لے ویکھنا ہی تے ابو جہل نو ویکھ لے ویکھنا ہی تے ابو لہب نو ویکھ لے بڑا مال ہے بڑا کچھ ہے عتبہ شیبہ نو ویکھ لے آج جہنم دے لقمے بن گئے نے مال کدھر گیا نام کدھر گیا سب کچھ مٹ گیا ہے مٹی نال مٹی خاک نال خاک ہو گیا ہے آؤ توجہ طلباء تے جیدہ مال غڑپ کیتا ہے مال واپس بولو بولو مال واپس پہلا گناہ کنج معافی ہوئے گی قصاص او بولو قصاص دوسرے گناہ دی معافی حدود قائم حداں لگنیاں پین گیاں آج کل تے حداں نہیں لگ دیاں تے رب سامنے پوری زندگی رونا پئے گا پھر رب معاف کرے گا تے تیسرے نمبر تے گناہاں دا کفارہ ادا بولو گے کفارہ ادا کرنا پئے گا تے چوتھے نمبر تے جے دا حق ماریا ہے او دا حق واپس کرنا پئے گا حضرت جی بات بڑی توجہ طلب ہے پنجویں نمبر تے جڑا گناہ ہے حضرت جی اسی نہ ایک تماشا بنا لے آئے معافی نو توبہ نو تماشا بنا لے آئے ادھروں توبہ کر دے نال پھر او گناہ کر دے ادھروں زنا کر دے ادھروں توبہ کر دے تے اگلے قدم تے پھر زنا کر دے ایک بندہ بار بار نہائی جائے توجہ ایک بندہ بار بار غسل کری جائے ادھروں تے اتے گند بھی گری جائے تے غسل دا فائدہ نہیں ہوئے گا حضرت جی ادھروں گناہ بھی کری جائے ادھروں توبہ بھی کری جائے کیویں دیاں معافیاں لے رہے ہیں اللہ پاک کولو کیویں دیاں معافیاں طلب کر رہے ہیں اللہ پاک کولو انج نہیں نہ گمدا گناہاں دی دل دل چوں نکلے گا پھر نیکی وال جائے گا پھر معافی وال جائے گا پھر توبہ وال جائے گا پھر توبہ نصوحا ہوئے گی انج نہیں نہ اللہ معاف کرنے والا ویکھو حضرت جی بندہ سیال کوٹ چو نکلے گا تے گجروں والے جائے گا بندہ کہ میں رہنا بھی سیال کوٹ ہے تے میں گجروں والے بھی پہنچنا ہے پہنچے گا بندہ کہ میں گناہ بھی کرنے نے توبہ بھی کرنی ہے توبہ ہو جائے گی اسی تے انجی کرنے ہیں نا ادھروں گناہ کری ہوندا ہے میں بات چھڑ چھڑیا نال پھر گناہ کری ہوندا ہے کسی کو داڑھی رکھ لو آندا جی بس دعا کرو میں کراں گا جا کے مان تے بیٹھ جاندا او کیڑی دعا بھائی کریے ادھروں کسی کو یار نمازاں پڑھیا گا بس دعا کرو جی پڑھاں گا نماز ٹائم تو دکان چلا رہے ہیں حرام کما رہے ہیں کی کرنا ہے کی دعا کریے بھائی جان گناہ چھوڑنا پڑے گا عزم پختہ کرنا پڑے گا ارادہ پختہ کرنا پڑے گا اللہ پاک نال وعدہ کرنا پئے گا مالک سونیا اللہ تو پچھلے معاف کر دے کیا کرنا اللہ پاک سامنے ساڈی کر منظور دعا مولا ساڈی کر منظور دعا مولا سانو اپنے در تے بلا مولا میں غلطیاں بڑیاں کیتیاں نے تصورات وچ آنا تے میرے نال پاڑے جملے اللہ میں غلطیاں بڑیاں کیتیاں نے میں تینوں مینوں اوتے تو آندا گیا مولا ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا ساڈی کر منظور تے بڑے پیار نال اللہ پاک نو کیا کر اللہ میرے عیباں دی کوئی حد نہیں اللہ تو تے جاننا ہر بندہ اپنے اپنے گناہاں تے نظر پا کے جملے گئے اللہ میرے عیباں دی کوئی حد نہیں پر تیری رحمت نالوں ود نہیں ہر ویلے ٹھاٹھا ماردا اے ہر ویلے ٹھاٹھا ماردا اے ہر ویلے ٹھاٹھا ماردا اے تیری رحمت دا دریا مولا کیا کرنا اللہ پاک نو مولا اللہ سونے تیریاں رحمتاں دے دریا وگ دے نے رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا
اللہ جھیک قطرہ بخشے مینو اللہ جھیک قطرہ بخشے مینو تے کم بن جاوے میرا اللہ تیری رحمت بڑی وسیع ہے اللہ میرے گناہ اللہ جے میں ویکاں عملہ والے تے مالکا کچھ نہیں میرے پلے اللہ جے میں ویکاں تیری رحمت والے ہو جائے بلے بلے لوگوں آج موقع ہے رب سامنے جھک جائیے اللہ پاک کو معافیاں مانگ لئیے اللہ جی جڑے کر لینے حضرت جی اللہ بھی بڑا غفور رحیم ہے بندہ ایک باری ارادہ کر لینا کہ میں معافی منگنی ہے وہ دروازے کھول دیندہ ہے بندہ ارادہ کر لینا میں اللہ پاک اس کو معافیاں منگنیاں نے آج تو بعد گناہ یار کوئی ارادہ تے کرو کوئی ایک نوی زندگی کوئی پاک زندگی کوئی جنت والی زندگی دا آغاز کریے یار کنی کی دیر ناپاک تے غلیظ تے گندی تے بے حیائی والی حرام کمائی والی کنی کی دیر زندگی گزارنی یار انجی دا بس بندے نے کسی یار نو ملنا ہوئے نا توجہ یار نو ملنا ہوئے بڑی تیاری کردا ہے بڑا جناب خوشبوواں لاندا ہے بڑا جناب کپڑے پاندا ہے جی میرے یار نال 3 سال بعد میری ملاقات ہے چلیا رب نو تے پہلی وار ملنا ہی تے ایڈا ہی نپاک ہو کے ملے گا ایڈا گندا ہو کے ملے گا ایڈا غلیظ ہو کے ملے گا کیویں ملنا ہی اس اللہ نو کیویں تیاری کیڑی تیاری کر کے جا رہے ہیں اللہ پاک واسطے اللہ کو منا کے دنیا تو جا رب راضی کر کے دنیا تو جا حضرت جی ہوتے اعلان کر رہا ہے فتحت ابواب السماء فتحت ابواب الرحمہ فتحت ابواب الجنہ ہوتے اعلان کر رہا ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم اللہ اعلان کر رہا ہے فرمایا اولئک یبدل اللہ سیئاتہم حسنات بندیا آتے صحیح نا ایک واری میرے وال قدم تے چوکنا تو چل کے آئے گا میری رحمت دوڑ کے آئے گی بندیا آتے صحیح نا تو ارادہ کرے گا میں اللہ تیریاں ماں تیرے گناہاں تے معافیاں دے قلم چلا دیاں گا مٹا دیاں گا میں گناہاں والیاں کتاباں میں اللہ تیرے سارے معاف کر دیاں گا صرف معافی نہیں کراں گا فرمایا میں اللہ تیرے گناہاں نو نیکیاں وچ تبدیل فرما دیاں گا ہجے بھی دیر ہے ہجے بھی کوئی سوچنا ہے ایتھے دنیا تے 1 روپے دا منافع لبے نا 4 گلیاں 4 شہر چھڈ کے مال ویچدا ہے بھئی رب نال تجارت کر رہے فائدہ ہی اللہ کہندے نے میں پچھلے سارے مٹا دینے نے تے کیوں نہ 50 سال دے مٹوا لئیے تے زندگی دا بھی والا کوئی پتہ ہے وہ پتہ ہے زندگی دا کوئی اب پچھلے دن ساڈے علاقے چ برات تے جا رہے ہیں 3 نوجوان منڈے تے گڈی چ گانے مجرے چلائے حضرت اون جی گڈی کرش ہوئی ہے 3 دی ڈیتھ ہو گئی بوٹیاں کٹھیاں کیتیاں 3 دیاں تے نال گانا مجرا گڈی چ اوویں چل رہا سی اون جی مجرا چل رہا ہے تو جو طلبات فون بند کرو یار بند کر کے موبائل بیٹھیا کرو جمعے دے اندر تے اشارہ کرو تے جمعے دا اجر ضائع ہو جاندا ہے تو جو میری طرف بھائی میں جڑی بات کر رہے ہیں تو جو طلبات ہے بڑی تو جو طلبات ہے حضرت جی کوئی پتہ نہیں کتے ساواں دیاں ڈوراں ٹوٹ جانیاں نے آؤ نا میں بات اختتام دی طرف لے جاواں اینڈ تے میں 3 وجوہات بھی ذکر کرنیاں نے جدی وجہ تو بندہ بار بار گناہ کردا ہے جدی وجہ تو بندہ گناہاں اندر پسدا چلا جا رہا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم چھٹی جڑی وجہ ہے چھٹے صغیرہ گناہ نے چھوٹے چھوٹے گناہ جی کدے نظر اٹھی تے کسے دی بیٹی وال اٹھ گئی چھوٹا جہا گناہ کدی جناب نماز اندر سیڑاں تے ویکھدا ہے کدی ایویں منہ چوں نہ چاندیاں گویاں کڑائے بد زبانی ہو گئی ہے چھوٹے چھوٹے گناہ جڑے کردا ہے اللہ فرماندے نے جدوں نمازاں پڑھدا ہے نا ایک نماز تو لے کے دوسری نماز تک اسیں دے سارے گناہاں نو صغیرہ نو معاف کر دینے آ تے جڑا جمعہ پڑھدا ہے او دے جڑا جمعہ ٹائم نال پڑھدا ہے اے نہیں مولوی پگتون ہوندا ہے کئی مولوی پگتون بھی ہوندے نے چلو یار مولوی فارغ کر آئی اینڈ تے لٹ کے آئے
اے نمائے جمعہ شمع کوئی نہیں جے رسمہ پوریاں نہ کریا کرو اول وقت اندر جڑا آمدہ ہے او اصل جمعہ دا انہوں ثواب ہے جڑا جمعہ ہی نگاہ کیا انہیں ثواب کہا دا انہوں کرے نماز دا بھی ثواب پورا ملدا ہے کہ نہیں رب نال بھی مزاق کر دیو یار ہفتے بعد ایک گھنٹہ جڑا رب نوں نہیں دے سکدا انہیں کی کرنا ہے تے کی کمانا ہے تے کی کرنا ہے انہیں حضرت جی جڑا بندہ جمعہ پڑھدا ہے وقت تے ہوندا ہے ٹائم نال ہوندا ہے تسی تے سارے ٹائم نال ہوندے ہو نا ہاتھ کھڑے کرو جڑے جڑے ہوندے نے آوے کئی ایویں چک لیا ہے حالاں بڑے لیٹ ہوندے نے اگلی باری ہن وعدہ کرو اسی جلدی آیا کران گے انشاءاللہ تے میں حدیث پڑھ دینا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا وقت تے ہوندا ہے جمعہ نماز جماعت نال پڑھدا ہے او حدیث تے بڑی عظیم ہے نا جیڑا غسل کردا ہے مسجد ہوندا ہے نماز ادا کر خطیب دے قریب ہو کے بیٹھدا خاموشی نال بیٹھدا ہے سجے کبے نہیں ویکھدا بڑی توجہ نال جمعہ سندا ہے اللہ جن قدم او چل کے آیا ہے ایک ایک قدم دے بدلے اللہ ایک سال دے روزیاں دا ایک سال دے رات دے قیام دا ثواب عطا کر دیندا ہے تے بندہ کنے قدم چل کے ہوندا ہے گنتی کدی کیتی جے ہزاراں قدم چل کے ہوندا ہے جنے قدم چل کے ہوندا ہے اللہ اونے سال اینو جڑا ہے روزیاں دا تے قیام دا ثواب عطا کر دیندا ہے اوے تسی ثواب اکٹھے تے کرن والے بنو رب نے تے یقین کرو ثواب تے جڑا ہے نیکیاں دے دریا سمندر لا دیتے نے جنیاں مرضی پر پر کٹھیاں کر کے لے جاؤ جڑا تیرا رجحان ہی گند کٹھا کرن چ تے پھر رب کی کرے اللہ تینوں کیویں ہدایت دے اللہ ہدایت اونوں دیندا ہے جڑا گناہاں تو نفرت کردا ہے جڑا تھوڑا پاک رکھدا ہے اپنے آپ نو متقی رکھدا ہے تے فرمایا دوسری روایت ہے جڑا بندہ جمعہ پڑھدا ہے نا اللہ دے 2 ہفتیاں دے گناہاں نو معاف کر دیندا ہے ایک پچھلے تے ایک تے بندہ ایڈوانس ہی معافی کرا لے چلو یہ تو مراد پتہ کی ہے اللہ پھر وہ بندے نے جڑے گناہ کرنے ہوندے نے نا اللہ وہ گناہاں تو بندے نو ویسے ہی بچا لیندا ہے کنی برکت ہے یار جمعے دی اسی لیندے ہی نہیں تو جو طلبات وقت اجازت نہیں دے رہے ہو ورنہ میں بات اور بھی کرنا چاہ رہا صغیرہ گناہ حضرت جی اتنا اور 2 بندے میں پچھلے دن ایک جگہ تے بات کی تھی تے سوال آئے نے تسی بھی سوال کرو گے آپ جی پتہ نہیں کدے نال دھوکے بازیاں کیتیاں نے پتہ نہیں کدے نال فراڈ کیتا ہے پتہ نہیں کدا مال چرایا ہے پتہ نہیں کتے چوریاں ڈکیتیاں کیتیاں نے کی کریے ہن کیویں معافی ملے گی نمبر 1 تے رب پہلے کوشش کر انہاں دا مال واپس کر کے آ نہیں نہ بندیاں دی شناخت نہیں پتا شرم آمدی ہے تے دوسرے نمبر تے انج کرنا روزانہ 500 خدار صدقہ کریا کر اس نیت نال اللہ میں جنہ دیاں چوریاں کیتیاں نے انہاں دی طرفوں اللہ صدقہ قبول کر لے اللہ معاف کر دین گے تے پچھلے دن ایک بندے دا فون آیا تے کہندا آپا جی شادی شدہ ویاں تے گناہ دی دل چ بھی پھسیا وا آپ جی بڑائی غلیظ تے ناپاک ہو گیا لا تعداد ریپ کر چکے ہیں لا تعداد گناہ کر چکے ہیں تے شک کوئی نہیں معاشرہ بھریا پیا اس گناہ نال استغفر اللہ معاذ اللہ کیونکہ حکومت وقت جڑا ہے نیند دی جڑا نیند اندر بے ہوشی دی نیند سو رہی ہے جگہ جگہ تے چکلے چل رہے نے استغفر اللہ معاذ اللہ ہر شہر اندر چکلے شریعام چل رہے نے اوے حاکم وقت انتظامیہ نوٹس لو اس بے غیائی فحاشی زنا نو بند کرو تے میں کیا ایدہ حل لے وے اللہ کو معافی مانگ تے ساری زندگی تہجد دا پابند ہو جا تے تہجد اندر نہ رو رو کے کیا کر ربنا ظلمنا انفسنا وَإِلَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ بڑے ہی کر لینے اللہ بڑا ظلم کر لے آئے اللہ بڑا ناپاک ہو گیا ماں اللہ تو معاف کرنے والا ہے اللہ منو گناہاں تو پاک کر دے کیا صغیرہ گناہ مینا کئی باری اسی انہیں ہاتھ تو زیادہ کر جانے ہیں میں کتاب لکھی ہے انشاءاللہ ان قریب تو آڑے تقسیم کرانگے آج تفسیرہ بھی تقسیم کرنیاں ہن آئیاں پہیاں ہن
لیکن انشاءاللہ اگلے جمعے کران گے کو تہاڈے بھی صبر دا امتحان لئیے تے نہیں ہن ہر واری دئی آئیے انشاءاللہ اگلے جمعے اندر اسی انشاءاللہ تفسیر تقسیم کران گے لیکن جڑے 12 بجے تو قبل بھائی ساتھی آ جان گے صرف تفسیر انہاں نو ملے گی اور جڑے ایمانداری نال مسجد چ بیٹھے ہو تاندلی نہیں کرنی صرف انہاں بندیاں نے تفسیر لینی ہے جنہاں نو پہلے نہیں ملی تاکہ ہر گھر اندر ایک ایک تفسیر دا نسخہ پہنچ سکے اے نہیں جی بھرا دی دے دو چاچو دی دے دو پھپھو دی دے دو ماموں دی دے دو نہیں صرف اپنی اپنی ایک ایک لے کے جانی ہے کسے پھپھو چاچی آپ پہلی لین گے سارے آپ لے کے تقسیم کرو ویسے میں بڑا خوش سا کہ ایک تے ساتھی جڑے محبت ساڈے نال پیار کر رہے نے تقسیم کر رہے نے اللہ انہوں نے جزائے خیر دے تے میں نہ سوچیا سی کہ میں نو جمعے تو بعد لوگاں کہنا کسی نے کہنا جی 10 تفسیراں تقسیم کرو 50 کرو 20 کرو 5 کرو لیکن ایک دو بندیاں نے ایک دو تفسیراں ایک غریب جا بندہ ہی بیچارہ انہیں مینوں 3 تفسیراں دے پیسے دتے نے جمعے تو پہلے جی 3 تفسیراں میری طرفوں تقسیم پتہ نہیں کیویں بیچارے نے جوڑے نے تے جنہاں نوں رب نے پیسہ دتا ہے نا میں بلکہ تانوں گل دساں ایک بڑا لکھاں پتی بندہ ہے تواڈے سیال کوٹ دا نا نہیں میں لینا مینوں فون کر کے کہندا جی وہ 5 تفسیراں چاہیدیاں ہاں رشتہ داراں دی تقسیم کرنی ہے میں شرم نہیں آئی یار تینوں وہ تو آپ تقسیم کر کوئی 500,000 تفسیر لے کے تو مینوں آنا کہ سانو فری والی دیو دین اسی مول نہیں لے کے پڑھنا دین تے پیسے نہیں لانے اللہ دے بندو بات دور نہ چلی جائے توجہ طلب کتاب میں لکھ رہے ہیں انشاءاللہ چھوٹے اعمال بڑا انعام چھوٹے اعمال کیوں جی ہونا چاہیے نا چھوٹے اعمال دے بڑا انعام انشاءاللہ جلدی آ جائے گی سامنے توجہ طلب بات لو آخری بات کریے تے بات مکمل کریے ذرا حضرت جی صغیرہ گناہاں دی معافی دا ایک اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وظیفہ بھی دسے آئے جڑا بندہ پڑھدا سبحان اللہ و بحمدہ جڑا بندہ 100 واری پڑھ لیندا ہے بھاویں سمندر دی جھگ دے برابر گناہ نے اللہ سارے گناہاں نو معاف کر دیندا ہے بندہ گناہ پتہ کدوں کردا ہے آخری بڑی توجہ تھلا بات نچوڑ جے خطبہ جمعہ دا بندہ گناہ ادوں کردا ہے جدوں بندہ سمجھدا میں کلا ہو گیا واں اوے نوجوانا تو کلا نہیں ہوندا تیرے موڈیاں تے اللہ نے 2 فرشتے بٹھائے نے 2 کیمرے فٹ نے جڑیاں تیریاں اداواں نوٹ کری جا رہے نے بندہ گناہ ادوں کردا ہے جی مینوں کیڑا کوئی ویکھ رہا ہے نا ویرا واللہ بصیر بالعباد انہ علیم بذات الصدور اللہ ویکھ بھی رہا ہے اللہ دل چ پیدا ہون والے خیالات نو بھی جان رہا ہے اوے نوجوانا تے بندہ گناہ ادوں کردا ہے کہندا جی میرا جسم تے نواں ہن پھر آن والا ہی کٹا کھلن والا ہی وہ چند کی فضول کرائے دیاں اللہ معاف کرے عورتاں تو ہوندی ہے نا عورت جڑی چھپی ہوئے تے میں نو ایک مولوی دی گل بڑی پسند آئی انہوں نے کہا ویاہ تے جنانیاں نچاندے ہو عورت تیناں ہی لفظاں چ یا بیٹی یا بہن ہے تے یا ماں ہے تے یا بیوی ہے چار مہینے چ آ گئی نا انہوں نے کہا تسی ہن پتہ نہیں عورت نو کی سمجھ کے نچاندے ہیں اے انہاں واسطے پیغام ہے جڑے عورت نو نچاندے نے اللہ معاف کرے اے زنا اے جڑا ناچ گانا اینو ختم کرو جتھوں تک تہاڈا زور لگدا ہے زور لگا کے روکو انہاں چیزاں نو تے بندہ سمجھدا میرا جسم تے او بولو یار گل مکائیے میرا جسم تے میرا جسم بھی نہیں تے میری مرضی بھی نہیں ہے جسم کنے عطا کیتا ہے ایدے تے مرضی بھی کہندی چلے گی اللہ دی نہیں نہ تے سورہ یاسین مورتیاں لئی نہ رکھیا کر کدی آپ بھی دا ترجمہ پڑھیا کر الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون کل قیامت دا دن ہوئے گا اللہ تیری زبان نو تالا لا دین گے میرا جسم تے میری مرضی نہیں ہو جسم تیرے خلاف گواہ تیرے خط بھی بولن گے وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ تیرے پیر بھی بولن گے وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ اللہ دنیا پہ رہ کے ظلم کرتا رہا گناہ کرتا رہا ہے اللہ زیادتیاں کرتا رہا ہے تیرے اکھاں بھی بولن گیاں اللہ بے غیائی کردا رہا اللہ لوگاں دیاں عزتاں پمال کردا رہا ادھروں اے کان بھی بولن گے مالکا دنیا تے رہ کے گانے سندا رہا ہے میوزک نال پیار کردا رہا ہے تے اللہ جی کہن گے
فرشتے ہو جاؤ اینو جہنم دا بالن بنا دیو۔ حضرت جی اتنا میں ایک گل لازمی کرانگا، حسن عابد ٹک ٹاک کرے غالباً دے 13 لاکھ تو زیادہ ٹک ٹاک تے فالور نے۔ توجہ طلبات عبرت واسطے ذکر کر رہے ہوں چونکہ میں تے معاشرے دی گل کردا رہی نہ ہاں۔ حسن عابد ٹک ٹاک کرے 13 لاکھ تو زیادہ دے فالور نے۔ تیرا دوست فوت ہو گیا ہے، خواب آیا ہے دوست بھی ٹک ٹاک کرے جڑا فوت ہویا ہے، خواب آیا ہے دوست آگ اندر جل رہا ہے، عذاب اندر مبتلا ہے، تینے کہ یار تو تے کسے دا برا بھی نہیں کیتا، تو تے کسے نال کوئی زیادتیاں بھی نہیں سی کردا، تو تے بڑی شرافت دی زندگی گزاری ہے، کہندا جڑی بے حیائی پھیلاندا رہیا وا اودی وجہ تو مینوں اج عذاب ہو رہا ہے۔ پھر اینو اگلے دن خواب آیا اے دے کناں دے اندر سیسا پگلا کے بھریا جا رہا ہے، عذاب بڑھدا چلا جا رہا ہے۔ اوے سیال کوٹیاں میرا پیغام نوٹ کر کے لے جاؤ، دے جڑا ہے کناں اندر سیسا پگلا کے پایا جا رہا ہے، تے جڑا ہے دا دوست ہے نا ہاتھ بن کے رو کے منتا کر کے چیخا مار کے کہندا ہے اوے میرے یار حسن میرا ٹک ٹاک تے جڑا اکاؤنٹ ہے انہوں ڈیلیٹ کروا دے، میری ویڈیوز ڈیلیٹ کروا دے، میں جنی فخاشی پھیلا کے آیا وا لوگ سنی جا رہے نے، میرا عذاب بددا جا رہا ہے، مینوں اللہ عذاب بداندے جا رہے نے۔ تے کہندا میں نا فوری طور تے اسے دن اپنے اکاؤنٹ تو ساری گانے دیاں ویڈیوز ڈیلیٹ ہوئے۔ نوجوانا تو تے گانا لا کے نچ کے ویڈیو بنا دیتی ہے، تو تے گانا لا کے اپنا جناب سٹیٹس بنا کے لگا دیتا ہے، تینوں نہیں پتا تو جہنم دے کنے نچلے گڑیاں چی جا رہا ہے، تینوں نہیں پتا تو کنا جہنم دے جڑا ہے گڑیاں چی گردا جا رہا ہے۔ کہندا میں او دا ٹک ایک ہیکر لبیا او دا اکاؤنٹ ہیک کیتا، او دیاں ویڈیوز ڈیلیٹ کیتیاں نے، اپنیاں بھی ویڈیوز ڈیلیٹ کر دیتیاں نے۔ اے پیغام میں تیرے میرے واسطے جتنا گناہ پھیلاؤ گے اونا ہی کل قیامت نو عذاب وددا جائے گا۔ اس واسطے بھائی گناہ نہ پھیلاؤ، اور نوجوانوں بے حیائی تو باز آ جاؤ۔ میں تے کئی منڈے ایک میرا بڑا یار سی سیال کوٹ دا میں انہوں بلاک کر چھڑیا، پچھلا جمعہ پڑھنا آیا سی ترلے پہ آئے پیا، میں جا یار تیرا تلک نہیں، تو گانے تے ڈرامے والا بندہ ہے، ہن تیرے گانے اسی سنیے تیرنا یاری لائیے، جڑا گانے دے سٹیٹس لوندا انہوں بلاک کر دیو، دفع کر دیو انہوں۔ جڑا گانے دے سٹیٹس تو مراد ہوندا ہے کہ بھائی میں انجدا واں، میرا معیار ہے وے، بھائی میرا عقیدہ ہے وے، وہ سٹیٹس لا کے دادا میں کنجر ہاں، جے تو مسلمان ہے تو ٹھیک ہے اپنا الگ معاملہ کا ہے، کیوں جی گل غلط ہے؟ میں تو گل کھری سدھی کر دینا، سخت ہوندی ہے کوڑی ہوندی ہے، ہضم کر لو گے تو اللہ جنتا دے مالک بنا دے گا۔ اللہ پاک کو دعا ہے